ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان سیدنا وسندنا وحبیبنا وحبیب قلوبنا محمد صلی اللہ علیہ وسلم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ولا تطرد الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بابا دے برادر پاک پر صلاۃ و سلام مل کے پڑھ لیں آپ کی بھی حاضری ہو جائے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر غم مغرق خذ بیدینا سہل لنا اشکالنا گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناکساراں پیر کامل کاملان را رہنما ہزار بار باشوئم دہند مشک و غلاب غنوز نامے تو گفتن کمال بے ادبیست بندہ پروردگارم امت احمد نبی دوست دارم چار یار تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث آدم زیر سایہ ہر بلی یا نبی نظر کرم تمہارا یہ جو وارے نیارے ہوئے ہیں اب کمی کا تصور بھی کیسا جب سے منگتے تمہارے ہوئے ہیں یا نبی نظر کرم تمہارا جب سے وارے یارے ہوئے ہیں اب کمی کا تصور بھی کیسا جب سے منگتے تمہارے ہوئے ہیں ہم تو صلاۃ و بعد کریم آقا علیہ السلام نے دربار گوہربار ہدیہ عقیدت ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد احباب ذوقار اج دا ایک روحانی وجدانی پروگرام بسلسلہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نماز عشاء تو بعد ہون تک جاری و ساری محبت دے لائق تسیو عزت دے لائق مبارک دے لائق احبابو جڑے بیٹھ کے تے حضور دے ثنا خانہ دا بھی ذکر سن رہے ہو اور آقا کریم علیہ السلام دی سونے تعلیمات سونے پہلو سماعت فرماؤ گے میرے تو قبل خطیب پاکستان خطیب دیشان حضرت العلامہ مولانا قاری محمد اعجاز عدن چشتی زیدہ شرف ہو آپ اسٹیجی زینت بھی ہیں آپ تشریف فرمانے دیگر نات خانہ نشیرسان اور فخر قرآن نجم القرآ حضرت الحافظ القاری جواد خضر عوان زیدہ شرف ہو آپ نے سونا ماشاءاللہ قرآن پاک دا حسین منظر پیش کیتا اللہ پاک حاضری قبول فرمائے بلا تمہید وقت نزاکت نو ملحود خاطر رکھ دیاں بیٹے محمد شہباز شادیب نے حکم کیتا اسی تسی حاضر ہوئے اللہ پاک اے حاضری قبول فرمائے بلا تمہید قرآن کیندے ولا تطرد الذین یدعون ربهم بالغداة والعشی یریدون وجہہ اللہ رب العالمین نے ارشاد فرمایا کہ پیارے جڑے تیری بارگاہ چ بیٹھے نے انہاں نو اپنی نظراں تو دور نہ کری توفیق والا سبحان اللہ کہے
میں ٹھنڈا بھی کوئی نہیں وقت انج دا ہویا پیا جی تے اللہ دے حکم نال علی پور سیداں شریف دے ذریعہ دا خادم ہاں ایڈی بھی پیڑی تانوں جھلک نہیں دیندا ایک بار محبت نال سبحان اللہ خود مدینہ شریف چلیے ذرا اجے بھی سارے نہیں بنے بلکہ ایک حدیث پاک سماعت فرما حضور فرماندے نے جس ذکر دے اندر اور جس کام دے اندر توجہ رکھے میرے وال جملے در جس ذکر دے اندر جس عبادت دے اندر جس کام دے اندر میرے تے درود نہ پڑھیا جائے اودے وچ برکت کڈ لیتی جاندی جی تے اس واسطے بالکل عاجز ہو کے گناہگار ضرور ہاں لیکن یار نال نسبت بڑی اعلی ہے اللہ پاک سلامت رکھے تو قرآن کہندا ولا تطرد الذین یدعون ربهم بالغداۃ والعشی سونا محبوب جڑا تیرے در تے آ گیا ہے نا انہاں نو اپنی نگاہاں تو دور توفیق والا سارے بولو نوجوان تو اچھی آواز نال بولو نا جی پتہ لگے حضور دے عاشق بیٹھے نے جی بے شک ساڈے کول باہر نہیں نکلیا جاندا لیکن اچھی آواز نال زبان نال ذکر کرو بھی جہاد ہے ساڈا انشاءاللہ اچھی آواز نال کہو ذرا سبحان اللہ مل کے نہیں بولے جے نوجواناں دے منہ تے ذرا مسکراہٹ ہوے اچھی آواز نال کہو ذرا سبحان اللہ ماشاءاللہ جزاک اللہ جی توجہ فرماؤ یہ ترجمہ میں ایک جملے میں سمیٹن لگا عاشق کہندے نے جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا اچھی بالا کوئی پوچھتا نہ تھا اے حضور آپ نے قبول فرما کے انمول بنا دیا ہے یہ آیا کریمہ میں مختصر انداز نال سمیٹ کے جناب دے اگے رکھے توجہ فرماؤ انہاں نو جڑے تیرے در تے آ گئے نے انہاں نو اپنی نظراں تو دور نہیں کرنا یہ تیری رضا دن بھی چاہندے نے میری رضا بھی چاہندے نے رات بھی میری رضا دے اندر دن بھی تیری میری رضا دے اندر نے محبوب پیارے سونے محبوب اپنی نگاہاں انہاں سونیاں تو دور نہیں کرنا بھائی میں ایک گزارش کرنا چاہاں گا ماشاءاللہ بیان بھی ہو گیا ہے نعتاں بھی ہو گئی ہیں یہ دعائی کلمات نے تسی اگر بیدار ہو تو میں تی چھوڑ دینی مینوں ہرگز مزہ نہیں آندا جڑا عدم توجہ سرکار والو رکھے بھائی جڑا سائیاں دے بوئے تو ردیا گیا وہ کہتا بندہ ہے تے جے نیند آئی ہے تے بھائی وہ سارے دا میں کچھ نہیں کہہ سکتا میں تو جویں آرڈر ہویا میں آ گیا تے انشاءاللہ کوشش کرنے ہیں کو تھوڑی جی حاضری لگوا لی قبولیت دیاں گھڑیاں ہی نے تسی اچھی آواز نال سبحان اللہ کہو گل بن جائے گی انشاءاللہ فرمایا جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا اے محبوب پیارے آپ نے خرید کر انمول کر دیا اس آیا کریمہ دا ترجمہ سونا جیڑا تیرے دروازے تے تیرے سونے در تے آ جائے نو خالی موڑنا نہیں انہاں دا انداز کیا دنیا دی وجہ تو نہیں دنیا دی عزت کمان دی وجہ نہیں دنیا دا جاہ و جلال کمان دی وجہ تو نہیں کوئی اچھی پوسٹ حاصل کرن دا انہاں دا نہیں سونا اے تیری رضا چاندے نے میری رضا چاندے نے یار سونے میں انہاں تے راضی ہاں تم ہی انہاں تے راضی ہو جا تم ہی انہاں تے راضی ہو جا میں بھی انہاں تے راضی بولو یا ذرا تم ہی انہاں تے راضی ہو جا میں بھی انہاں تے راضی اے دے وچ تعلق بیان کیتا گیا نسبت بیان کیتی گئی ہے ساڈی نسبت کدے نال مدینے دے سلطان نال علامہ صاحب کو پوچھنا کیا تسی دین دے تبلیغ اس بات سے کرو کہ عزت ملدی آواز ہے کہ نہیں کادے واسطے رب راضی ہو جائے تے یار راضی ہو جائے قبلہ حافظ امان صاحب نے یہ جو سسٹم چلا رکھے ہے انہوں کو پوچھئے کیا تسی دنیا دے نمبر نقیب بننا چاہندے ہو خطیب بننا چاہندے ہو نہیں کہن گے بھئی اللہ راضی ہو جاتا ہے اللہ دا رسول قرہ حضرات بھی ان کے ثنا خان بھی ان کے بڑے بڑے تاجوار تے بڑے بڑے شاہی مزاج رکھن والے بڑے بڑے اعلی مزاج والے ہر کسی دی توجہ ہوے گی کہ مینوں دنیا دی عزت ملے نہ ملے پر میرا انداز ہے کہ مینوں مصطفیٰ قبول فرما مینوں مصطفیٰ قبول تو پیارے محبوب انہاں نو اپنی نگاہاں تو دور حضرت داتا علی اجمیری رحمت الرحمن آپ فرماندے نے کہ حضور دے در دولت لوگ بیٹھے غرباء مساکین لوگ بیٹھے شان نزول تے جس وقت غرباء مسکین لوگاں نو دیکھیا نا تے مدینے دے مکے دے بڑے بڑے سوداگر تے تاجور تے بڑے بڑے اعلی ظرف والے تے بڑے بڑے مال و دار والے آقا دے در تے آ کے عرض کردے نے سونیا انہاں نو اٹھاویں تے اسی کلمہ پڑھاں گے
اچھا جڑا صبح سبحان اللہ کہنا چاہتا اچھی بانا سبحان اللہ کا وہ حملہ یعنی ہون نہیں بولنا چاہتے صبح بولو گے پڑھے ہو گل تے ہون میدان دی گل ہوندی اچھی بانا در کہ سبحان اللہ مشرکین مکہ بڑے بڑے تاجر سوداگر تے بڑے بڑے مال و زر والے یا رسول اللہ کلمہ تاں پڑھاں گے انہاں نوں او اپنے در تو اٹھاؤ غریباں تے مسکیناں نوں اللہ نے قرآن نازل فرما چھڑیا سونیا انہاں نوں اٹھانا پڑھیے قرآن پاک محبت نظر سبحان اللہ کا وجہ بسم اللہ الرحمن الرحیم ولا تطرد الذین يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه اذا ترجمہ کی بڑھے گا جو کافر مشرکین بڑے من و در والے لوگ آ کے کہنے نے سونے آؤ یہ غریباں نو اپنے در تو اٹھا دے یہ مسکیناں نو اپنے در تو اٹھا دے یہ غریب تے مسکین تیرے در تے جتنی دیر بیٹھے رہن گے اسی کلمہ نہیں پڑھیں گے رب دا قرآن نازل ہو جاندا فرمایا ولا تطرد الذین يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه سونیا عزت واسطے نہیں آئے دنیا دیا جاہو جلال واسطے نہیں آئے کسے تخت وہ حاصل کرن واسطے نہیں آئے محبوبہ یریدون وجہہ تیری رضا چاہتے نے میری رضا چاہتے نے میں انہاں تے راضی ہو گیا ماں سونے مدینے والے تم انہاں تے راضی ہو جا اللہ یا علی جاگو جی جاگو ذرا محمد ذرا کو سبحان اللہ سونیا تیری رضا چاہندے نے میری رضا چاہندے نے ترجمہ کھڑی دے تاجدار کو کرواواں بڑی نسبت مانے اج نبی دے کلمہ پڑھن والے سانو خدا ملیا تے نبی دی وجہ تو ملیا وے قرآن ملیا تے نبی دی وجہ تو ملیا وے رمضان ملیا تے نبی دی وجہ تو ملیا وے ناز نہ کیوں نہ کریے نسبت نبی نال ہوگی عرف کھڑی رحمت الرحمن فرماندے نے خس خس جنہ قدر نہ میرا کہ میرے صاحب نے بڑے آیا میں گلیاں دا روڑا کوڑا او منو محل چڑھا میاں صاحب دی زبان سمجھو اج نبی دی وجہ تو نسبت بڑی آلہ وے شمس و قمر دے اندر ذکر مصطفیٰ تیرا بھی ذکر دنیا کے کونے کونے تے اور تیرا میرا ذکر اللہ دی آسمان دی ونو یاد ہوئی ہے رب اوتھے بے کے بھی کہندا ہے اے جبریل ذرا قریب آ یا اللہ حکم ہوے فلاں بندہ دنیا دے اندر میرے نال پیار کر جاوے میں او دے نال پیار کرنا وا یا اللہ اس پیار دی نسبت کی ہے فرمایا کلمہ نبی دا پڑھیا ہے کلمہ کدا پڑھیا ہے بولو نا یار اپنے وقتاں دے نال کرو کلمہ کدا پڑھیا ہے تے جدوں ماڑیاں تے قرآن نازل ہوئے تے انہاں دی جڑی خوشی منائی ہوگی جان دے ہو بولیا جے ذرا جڑے ماڑیاں نو اس وقت اپنے وقتاں دے ناز کیتا ہوئے جامن دے کی کہندے ہون گے جدوں قرآن نازل ہوئے کہندے ہون گے صدا وسیدہ مدانی دربار حسینیہ پیر سید شبیر حسین شاہ رحمت الرحمن آپ دی بارگاہ چھوڑی میری روحانی حاضری ہو جائے ذرا مدینے دا تاجدار راضی ہو جائے آنکھوں کے دلیل ہے میں دلیل ہے نا ولا تطرد الذین یدعون ربهم بالغداة والعشی آج رات دے 12 بجے کی کرن آئے ہو ہر بندہ کہے گا رب تے رب دے رسول نو راضی تے ترجمہ اس طرح کرنا ہے صدا وسیدہ روے تیرا دوارا یا
رات دے 12 بجے دا ٹائم ہو رہا سونے دنیا دی عزت واسطے نہیں آئے اسی تینوں راضی کرن واسطے آئے ہیں رسول اللہ نو راضی کرن واسطے آئے ہیں جڑی آیت کریمہ پڑھی دا ترجمہ تو اللہ نال کرے ہم میاں صاحب دی روح تڑپ گئی ہے ادھر عاشقاں دی روح تڑپ گئی کی کہندی ہوے گی او ماڑے تے مسکین لوگ جڑے در رسول دے حاضر نے دنیا دی عزت کمال واسطے نہیں آئے دنیا دے جاہ و جلال کمال واسطے نہیں آئے انہاں دا مصداق کی ہے اج ساڈی شان دے اندر قرآن رب نے نازل فرمایا ہے اسی تے خوشیاں دا اظہار کر رہے ہیں تے کی کہنے ہیں صدا و صدا ربے تیرا دوارا یا رسول اللہ ہاتھ بلند کر لگے صدا و صدا ربے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا بولو بولو ذرا جتھے ہوندا غریباں دا گزارا یا ناز کرنے والے وہ لوگ جڑے در رسول دین سکھن واسطے آئے نے اشعور دی زیارت مستفید ہو رہے نے جنہاں دے حق دے اندر قرآن نازل ہو رہے ہیں توجہ فرمایا جے میرے آقا امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے اندر اللہ نے پھر فرشتے نو نازل فرمایا جبریل امین دوسری آیت کریمہ لا کے حاضر ہوئے نے حضور علیہ السلام دی بارگاہ دے اندر جس وقت دوسری آیت کریمہ نازل ہوئی ہے توجہ فرمایا جے یہ کنہاں دے واسطے نازل ہو رہی ہے اللہ دا قرآن فرمانا وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ قرآن دا دوسرا اعداد پڑھ رہے ہیں مارین اللہ بھائی ماڑیاں نو اٹھائیے تے رب ماڑیاں دے آگے قرآن نازل کرے پھر تے انعام والی بات ہے کہ نہیں ہون سر نہیں مارنا قرآن سن کے اچھی وانا سبحان لگے نہیں عزیزان گرامی میں پھر قرآن پڑھنا چاہوں گا فرمایا وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ ربكم عليه الرحمة اللہ رب العالمین فرشتے جبریل نے فرمایا جبریل جا آجڑے محکم یقین لے کے بیٹھے نے نا انہاں نو آج اپنے نازاں اپنے بختاں تے ناز کرن دا دوسرا انعام ملن لگا در مصطفیٰ تے نسبت بھی ہو گئی حضور دے در دے غلامی دا شرف ہی مل گیا پھر اللہ نے فرمایا کہ نیرا اینا نہیں اج لوکی آندے نے لو جی مسجدہ میں لو جی صلاۃ و سلام پڑھیا جاندا شرک بدعت یہ کتھوں ثابت ہے قرآن پڑھ حضور نو رب کہنے فقل سلام علیکم سونا جدو تیرے بوئے تے آ جان تے تو انہاں تے سلامتی بھیجیا کر بولے کوئی نہیں جڑے حضور دی سلامتی لینا چاہندے اچھی باندھا سبحان اللہ اے ساڑھے واسطے گلنا نے قرآن نے ساڑھے او ماحول پیش فرمایا فقل سلام علیکم سونا جدو تیرے در تے آ جامع اے محبوب پیارے نہ تو تے سلامتی بھیجیا جے اج تو میں سلام کریے تے شرک دے بدعت دے جڑا رب حکم عطا فرما رہا ہے فقل سلام علیکم سونیا تو سلام بھیجے میں ندی دنیا بدل کے رکھ دے مانگا
اللہ بھی ساڈے تے سلام بھیج اللہ دے فرشتے بھی اور مصطفیٰ اینا غریباں تے مسکیناں تے سلام بھیج رہے وجہ انہاں دی صرف اور صرف رضا ہے کہ اللہ راضی ہو جائے توجہ در رسول میں نسبت ہو جائے تو بندہ با کمال بن جاندہ ہے او دی ہر ادا با کمال، او دا اٹھنا با کمال، او دا بیٹھنا با کمال، او دا چلنا با کمال، او دا بولنا با کمال۔ تے اللہ تعالیٰ نے محبوب علیہ السلام دے دل وچ اپنی امت دا درد پیدا کیتا ہے۔ کدی غور فرمایا اج بھی کوئی ماڑا مسکین در مصطفیٰ تے در زہرا تے ہاتھ پھیلا کے کہے نہ سونیا میری مشکل آ گئی تے مدد تو تے تیرے رب نے فرمانی ہے تے مدینے تو اج بھی فیض جاری ہو جائے۔ مسجد نبوی شریف ہے، گل کر کے اجازت ہے، توجہ بھائی، رمضان المبارک دا مہینہ ہے، حضور دے در دولت تے بہن والے جڑے لوگ نے جڑے ماڑے تے مسکین نے 3 دن گزر گئے نے۔ اگے معمول اے سی جڑا کو امیر صحابی ہوندا سی نا کوئی نہ ماڑیاں تے مسکیناں دے روزے آ کے افطار کراندا سی، ماڑے دے مسکیناں دے روزے آ کے توجہ میرے والے کھنی بھئی احباب نے 3 دن گزر گئے، کنے دن توجہ میرے والے صاحب بھائی 3 دن گزر گئے، کوئی بندہ بھی آ کے ان روزے داراں دا روزہ افطار کراندا 3 دن گزر گئے، راتاں گزر گئیاں، یریدون وجہہ او اللہ دی رضا واسطے اوتھے بیٹھے نے، اگے پیچھے نہیں۔ توجہ بھائی جو 3 دن گزرے نا کریم آقا علیہ السلام دی معاملہ پیش ہوئی، یا رسول اللہ جڑے مسجد نبوی شریف تواڈے غلام بیٹھے نے 3 دن گزر گئے نے، کھادا پیتا کوئی آیا گیا تے یا رسول اللہ نظر کرم فرماؤ نا، انہاں نو اپنے کول بلاؤ نا، انہاں واسطے دعا کرو نا۔ تو سرکار نے فرمایا جاؤ نا غریباں نو لے کے آؤ۔ ہن جڑا مٹھا سبحان اللہ کہ میں سوچاں گا اے کہ میں ویکھاں گا کہ اندے دل وچ درد مصطفیٰ نہیں، مسکرا کے ذرا کہو سبحان اللہ۔ او عزیزان گرامی توجہ فرمانا میرے آقا امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے اندر جس وقت آ کے حاضر ہوئے، عرض کیتی سونیا 3 دن گزر گئے نے، کھادا پیتا کو نہیں، سرکار نے فرمایا جلدی لے کے آؤ، حضور دے در دولت میں آئے نے، کریم آقا علیہ السلام نے فرمایا اور بیلیو کچھ کھادا پیتا کہ نہیں، عرض کی سونے جدوں نے تواڈے نال یاری لگی ہے اللہ نے زندگی گزارن دا سلیقہ عطا فرما چھڑیا ہے۔ کھادا پیتا کچھ نہیں، اچھا حضور نے اپنے گھر وال بھیجیا، جاؤ پتہ کر کے آؤ گھر دے اندر کوئی چیز ہے تے لے کے آؤ۔ جدوں کروں پتہ لگا یا رسول اللہ جو کچھ ایسی تقسیم کر چھڑیا ہے۔ توجہ فرمانا کریم آقا علیہ السلام نے فرمایا آؤ نا میری بارگاہ بہو رب دی بارگاہ چرد کرنے لو جی یہ اگے رکھ کے دعا کر دینے، سننے شرک کر دیں، بدعت کر دیں تے جے قرآن و حدیث تو ثابت ہوئے تو پھر کرنا چاہیے۔ مٹھے بولے اگے بھی یہ معمول ہے، عقیدے دی گل تے مٹھے بولنے ہیں، یوٹیوب تو عقیدہ ملے تے بھج کے لیندے، وہ عقیدہ پکا نہیں، عقیدہ اوے جو قرآن تو ملے تے مصطفیٰ دے اچھی بات نظر کرے۔ میرے آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا میری بارگاہ دے اندر بیٹھ جاؤ۔ جدوں نبی علیہ السلام دی بارگاہ دے اندر وہ سارے صحابہ عرض کردے نے سونیا 3 دن گزر گئے نے، کھادا کچھ نہیں، پیتا کچھ نہیں۔ حضور علیہ السلام فرماندے نے چکو ہاتھ، آقا کریم علیہ السلام نے ہاتھ چکے، اللہم انا نسألک من فضلک ورحمتک، اے اللہ میں دعا کرنا اسی تیرا فضل چاہنے، تیری رحمت چاہنے۔
تیرا فضل چاہنے تیری رحمت بولے نہیں سارے ذرا بولو تیرا فضل چاہنے تیری 12 بجے کس واسطے بیٹھے ہو وہ دیہڑی نہیں کرنی کام تے نہیں جانا آکھو گے سی رب راضی کرن واسطے دا فضل تو دی رحمت قرآن کہہ رہے ہیں نا یریدون وجہہ تیرا فضل چاہنے تیری رحمت تو حضور نے جدو ہاتھ اٹھائے نا اللہم انا نسألک من فضلک ورحمتک سنیا میں میرے صحابہ بھی تیرا رحمت اور تیرا فضل چاندے نے حضور نے دعا کی تھی دعا کرن والا کون ہے دعا کرن والا کون ہے فاضل بریلوی فرماتے ہیں خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا چاہتا ہے رضا محمد خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا چاہتا ہے سرکار نے جس وقت دعا فرمائی صحابہ اطمینان نال صحابہ اطمینان نال بیٹھ گئے سرکار مدینہ نے دعا کی تھی صحابہ نے انتظار کر رہے ہیں کہ حضور دعا کریں تے دعا رات ہوندی بولے جے رات ہوندی جس وقت کچھ وقت گزریا یریدون وجہہ رات گزر جائے دن گزر جائے صرف اور صرف صحابیاں دا عقیدہ ہے رب کو جو مصطفیٰ منگل اللہ عطا فرما چھڑ دے تھوڑی جی دیر گزری کریم آقا علیہ السلام دی بارگاہ دے اندر ایک شخص حاضر ہویا بونی بکری لے کے حاضر ہویا آقا کریم علیہ السلام دی بارگاہ چرد کردہ سونیا تو سن دعا کی تھی اللہ نے قبول فرما رہی ہے اے پونی ہوئی بکری تے قبول فرما لو بھئی فیصلہ تو آن دے سپاٹ ہو رہے ہیں نا بھنے بکری قبول کر لو صحابہ نے بٹھا کے حضور علیہ السلام نے دعا فرمائی یا اللہ تیرا شکر ادا کرنے ہیں کہ تو اے لنگر عطا فرمائے اے لنگر عطا فرمائے تو بھئی اے ہے یریدون وجہہ اے اللہ دی رضا دی خاطر آئے نے اللہ دی رضا دی خاطر ہی بہن دینے رات گزر دی اللہ دی رضا دی خاطر دن گزر دی اللہ دی رضا دی خاطر ہر وقت رضائے ربی انہ دے چہرے تے زبان تے تاری و جاری ساری رہنی ہے کہ جس وقت آقا کریم علیہ السلام دے غلامہ نے اے انداز بنا کے حضور دے در دولت تے دن بھوکے بکری تناول فرمائی تو او دا انداز دیکھو صحابہ دا خدا دا شکر ادا کر دے کہنے نے سونیا اے میں نہیں تو اعلان کیتا وَلَا تَتُرْدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ جڑا بوئے مصطفیٰ دے آ جائے رب انہوں خالی نہیں بھیجدا کرم نوازیاں کر کے بھیجدا ہے تو الحمدللہ اسی بیٹھے ہیں اس واسطے کہ رب راضی ہوئے تے رب دا رسول حضور درد مصطفیٰ اپنی امت دا درد رکھ دینے اے الحمدللہ عقیدہ قرآن تو ثابت ہے نبی دے مصطفیٰ تو ثابت ہے جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا آپ نے قبول فرما کے یا رسول اللہ انمول فرما دیا اللہ پاک میری اور تھوڑی حاضری قبول فرمائے وآخر دان الحمدللہ رب العالمین